الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين درود پاک بابا سے بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله قابل تقریم عزت مآب حضور قبلہ پیر طریقت راہبر شریعت عالم باعمل فاضل اجل حضرت قبلہ پیر سید عطا الرسول شاہ صاحب قادری دامت برکاتہم القدسیہ عزت مآب مکرم و محترم فاضل جلیل عالم نبیل خطیب الاسلام حضرت قبلہ پیر سید محمد اظہر حسین شاہ صاحب دام شرفہ عالم باعمل محقق عظیم المتفانی فی حب رسول اللہ گل بستان سعادت حضرت قبلہ پیر سید محمد فیاض الحق شاہ صاحب زیدہ مجدہ دیگر جمیع عظیم سادات کرام عظیم علماء کرام اور کثیر تعداد میں یہاں پہ تشریف فرما مریدین متوسلین محبین عاشقان رسول اللہ کریم کی بارگاہ قدس میں دعا ہے وہ ذات رب ازل ہم سب کی اس حاضری کو اپنی بارگاہ قدس میں قبول فرمائے حضور قبلہ پیر طریقت رہبر شریعت غواص بحر معرفت واقف رموز حقیقت وارث علوم اصحاب النجوم وارث سوز مولا روم حضور قبلہ پیر سید غلام محمد شاہ صاحب المعروف حضور قبلہ پیر دولا پیر رحمہ اللہ تعالی علی قبری وعلی جسدہ اللہ کریم ان کے عرص سے مبارک میں آنے والے ہر سنگی ساتھی کو کروڑوں اربوں کھربوں برکتوں سے مالا مال کرے معزز احباب عظیم اہل علم یہاں تشریف فرما ہیں مفتی اہل سنت مدرس عظیم حضرت قبلہ مفتی محمد اقبال رضوی صاحب زیدہ مجدہ اور بڑے بڑے اکابر علماء تشریف فرما ہیں اور اس پورے علاقے کا یہ ایک نمائندہ اہل سنت کا پروگرام ہوتا ہے جہاں سے جسمانی لنگر بھی ملتا ہے روحانی لنگر بھی ملتا ہے خوش قسمت ہیں وہ لوگ جن کو اللہ نے ایسے آستانے عطا کیے نسلوں کی تقدیر سنوارنے کے لیے ان آستانوں سے ربط بہت ضروری ہے اس مناسبت سے میں چند باتیں پیش کروں گا بڑی توجہ سے آپ دوستوں نے اس پیغام کو سننا ہے اسے یاد رکھنا ہے اور اسے آگے بھی پہنچانا ہے ایک بار بابا سے بلند درود پاک الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله ایک کلام کے چند اشعار کا مجھے
یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا، یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا، تیرے چہرے کو اے آقا میں ہر پل دیکھتا ہوتا، میں بچوں میں یتیم ہوتا اور پھر دن عید کا ہوتا، میں بچوں میں یتیم ہوتا اور پھر دن عید کا ہوتا، لگاتا تو مجھے سینے میں جی بھر کے ہنسا ہوتا، لگاتا تو مجھے سینے میں جی بھر کے ہنسا ہوتا، فلک پر چاند میں ہوتا اور آپ ہوتے پنگھوڑے میں، فلک پر چاند میں ہوتا اور آپ ہوتے پنگھوڑے میں، جدھر اٹھتی تیری انگلی ادھر میں جھک گیا ہوتا، مل کے محبت سے، جدھر اٹھتی تیری انگلی ادھر میں جھک، اور تمنا تھی میرا بچپن اگر ہوتا تو یوں ہوتا، تمنا تھی میرا بچپن اگر ہوتا تو یوں ہوتا، تیرے آقا نواسوں سے گلی میں کھیلتا ہوتا، تیرے آقا نواسوں سے گلی میں کھیلتا ہوتا، یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں ہوا ہوتا، صدیق اکبر کی آنکھوں میں جو آنسو تھا وہ میں ہوتا، سیدنا صدیق اکبر کی آنکھوں میں جو آنسو تھا وہ میں ہوتا، تیرے رخسار پر آقا عقیدت سے گرا ہوتا، تیرے رخسار پر آقا عقیدت سے گرا ہوتا، یہ خواہش تھی تیرے ہوتے جو پیدا میں
کوئے آقا میں ہے پل دیکھتا ہوتا. معزز و محترم عاشقان رسول، ساڈی صاحب کی خوش قسمتی ہے کہ اساں حضرت قبلہ پیر طریقت رہبر شریعت کشتہ عشق رسالت مآب عظیم عالم دین، عظیم محقق حضرت قبلہ پیر سید حسین شاہ صاحب رحمہ اللہ تعالی علی قبرہ وعلی جسدہ، انہاں دے اور انہاں دے خانوادے دے اس عظیم عرص مبارک دے وچ جمع ہاں. اردو تو میں پنجابی دے وچ آ گیا. حکم دی تعریف نہیں. دوستو، اللہ کریم نے قرآن مجید دے وچ اپنے دوستاں دی شان خود بیان فرمائی. اج کل چونکہ فتنیاں دا دور ہے اور بہت سارے چرم زبان تو ہمیں ایسے ملن گے جڑے کہیں گے ولی دی کوئی شان نہیں ہے، بزرگ اولیاء انہاں دا کوئی مقام نہیں ہے. انہوں نے یہ آیت مبارکہ سنانی ہے تسی کہ تو جھوٹ بول رہے ہیں کہ میں ولی دا کوئی مقام نہیں، پر رب کا فرما رہا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. یہ قرآن ہے. قبلہ شاہ جی تشریف فرما نے، مفتی صاحب موجود نہیں. الا عربی دے وچ حرف تنبیہ ہے، خبردار. انا حرف تحقیق ہے، حروف مشبہ بالفعل دے وچ. عمومی طور تے عربی دے اسالیب جڑے بندے جاندے وہ سمجھتے ہیں کہ حرف تنبیہ تے حرف تحقیق دونوں کٹے آندے نہیں عموماً، تے جدوں آن تے قسم کا فائدہ دیندے. یعنی یہ چھوٹی موٹی گل نہیں ہے، بڑی تگڑی گل ہے. اللہ تعالیٰ نے قسم کھا کے فرمایا میرے ولیاں دی بڑی شان ہے، نہ انہاں نوں کوئی خوف ہے تے نہ ہی غمگین ہو. کہ اللہ کریم جنہ دی شان قسم کھا کے ارشاد فرمایا انہاں دے بارے چ کوئی بے ادبی دا تصور کرے گا تے پھر وہ اپنا خانہ خراب ہے. اللہ نے تے انہاں نوں عزتاں تے شاناں عطا فرما دتیاں. تسی دیکھو اللہ کریم نے اپنے بندیاں نوں کتنا مقام عطا کیتا. فرشتیاں نوں فرمایا فرشتیوں میرا انہاں بندیاں نوں سلوٹ کرو، انہاں نوں عزت دیو. فرشتے کہنے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون. تو انہوں سلام ہے، اساں تواڈے نال ہاں. وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ. تو انہوں ایک پروٹوکول اور عزت اللہ نے دیتی ہے. تواڈی قبر تے تواڈا حشر تے تواڈی جنت، وہ دے وچ اللہ تعالیٰ نے تو انہوں ایک شان دیتی ہے کہ جو کچھ مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، جو کچھ تواڈے دل چاہن گے اللہ تعالیٰ تو انہوں عطا کر دے گا. وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. تے جو کچھ تسی رب کو منگو گے اللہ تعالیٰ تو انہوں دے دے گا. وَلَكُمْ پہلے تَدَّعُونَ بعد سے تواڈی زبان چو اجے لفظ نکلے گا نہیں، اللہ تعالیٰ تواڈی وہ عطا پہلے تو انہوں عطا فرما دے گا. اللہ تعالیٰ دے نیک بندے، متقین بندے، صالحین بندے، اے جنہ دے عرص مبارک کے اساں آئے بیٹھے ہیں، اے او توکل علی اللہ والے لوگ نے، او استغناء والے لوگ نے. اے بزرگ انہاں دا مقام ہے. حضرت قبلہ شاہ صاحب جنہ دی اولاد پاک نے کہ وقت دے ایم اے اور وقت دے بڑے بڑے امیر ترین لوگ بھی اگر انہاں دی بارگاہ چ آ کے کھلو جاتے تو انہوں نے فجر تو بعد جدہ بڑے تو بڑا وزیر آ کے کھڑا ہے جدوں تک انہوں دے وہ ملفوظات وظائف اوراد پورے نہیں ہوندے سن پیچھے ویکھدے بھی نہیں سن. کیوں؟ انہوں دی نظر بندیاں نہیں سی، انہوں دی نظر اللہ کریم دی ذات و برکات. اور اصل ولی اور کامل وہی ہوتا ہے جدا توکل اللہ دی ذات تے ہوتا ہے. ولی دی تعریف کی ہے اے جڑیاں درس نظامی جیسا کتاباں پڑھنے پڑھانے ہاں، شرح قائد نصفی یا شرح فقہ اکبر، وہ دے ولی دی تعریف لکھی ہے کہ ولی ہوندا کون ہے؟ الولی هو العارف باللہ و صفاتہ
بحق ما يمكن له على المواظب على الطاعات والمجتنب على المعاصي والسيئات والمعرض عن الانهماك في اللذات والشهوات والبدعات والغفلات واللهوات. شرح قاعدہ نصفیہ. ولی وہ ہوتا ہے ولی وہ ہوتا ہے جو اللہ کی ذات کا بھی عارف ہو, اللہ کی صفات کا بھی عارف ہو. وہ دی ذات نو بھی جانے, وہ دی صفتاں نو بھی جانے. اور اگلا ولی دے وچ کام کی ہوندا ہے کہ وہ اللہ کریم دے ہر حکم دے اوتے اطاعت کردا ہے. اللہ کریم نے کی فرمایا, اللہ کریم دے حبیب نے کی فرمایا, سنت کے خلاف نہیں چلے گا کدے بھی. اللہ کا ولی ہمیشہ سنت کو زندہ رکھے گا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. حضور قبلہ پیر طریقت رہبر شریعت گل بستان سعادت حضرت قبلہ پیر سید احمد شاہ صاحب. احباب محبت نال تشریف رکھو. میں عرض کر رہا سا کہ اللہ کریم دے نیک بندے, متقین بندے, صالحین وہ لوگ ہوندے نے جڑے اللہ اور دے رسول دے ہر حکم نو منتے ہیں, سر تسلیم خم کرتے ہیں. کل رات میرا ایک پروگرام سی PRYQ ٹی وی تے, میں اتنے اولیاء دے حوالے دے نال پروگرام سی. ولی متبع سنت ہوندا ہے. اودے چ عرض کیتا حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمہ اللہ, آپ دا آخری وقت ہے اور حضرت خواجہ قطب پاک آپ فرماندے ہیں کہ میں مرشد کریم انہاں نوں وضو کران لگیا تو اس نکاح کی وجہ تو میں جدو وضو کرا رہا تے میں خلال نہ کر سکیا. یہ خلال والی سنت رہ گئی. تے اس گل دے اوتے حضور خواجہ صاحب آپ نے اتنے جلال دے نال میری طرف دیکھیا کہ تو میں نے وضو پورا کیوں نہیں کرایا. حضرت قبلہ یوسف نگینہ صاحب رحمہ اللہ جنہ دی تفسیر نگینہ ہے, علامہ منیر احمد یوسفی صاحب, انہوں نے مرشد کریم کٹھے ایسا کئی پروگرام بھی کیتے قبلہ یوسفی صاحب سے نال. فرماندے نے کہ میرے مرشد کریم انہوں نے بازو آخری زندگی دے وچ شل ہو گئے, ہل نہیں سکتے سن تے کھانا میں کھواتا, کمزوری اتنی ہی. تو میں جب کھانا کھلان لگیا تو فرمان لگے پہلے ہاتھ تو آؤ. میں کہا حضور جب کھانا ہی میں کھوانا ہے, برکی میں پانی ہے, تو ہاتھ تو ہونے کا کی مقصد ہے. فرمایا حکم ہے کہ ہاتھ تو سرکار دا حکم ہے, میں اپنے ہاتھوں نال روٹی توڑنی نہیں, لیکن حضور دا حکم ہے تے حکم دی تابعداری میرے کریم آقا رحمت اللہ العالمین سرکار نے کیویں کیتا اساں اوویں کرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور دی امت, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دی ادائیگی یہ کر دی جائے. امام احمد بن حنبل اتنی بڑی عظیم ہستی, جمعے والے دن جس وقت جیل دے وچ چلے گئے, ظالم بادشاہاں نے انہاں تے ظلم کیتا, جیل دی سزا کر دیتی. تے جدو جمعے والا دن ہوندا ہی جیل دے وچ ہی وضو کر کے کپڑے جڑے اچھے میسر ہونے پا کے تے او جڑا گیٹ ہوندا ہی جیل دا اودے تک آنا تے کھولن دی کوشش کرنی. تے جڑا اوتھے سنتری کھڑے ہونا انہیں کہنا حضرت صاحب تانوں بھی پتہ ہے تالا ایڈا وڈا لگیا ہے, یہ گیٹ کھلنا نہیں ہے, تے تسی ہر جمعے نوں ایویں کیوں کردے جے؟ تے فرمانا اج جمعہ کو مبارک دا دن ہے, میں تیاری کر کے گیٹ تک آنا, مینوں بھی پتہ ہے گیٹ کھلنا نہیں ہے, پر جیڑی ڈیوٹی میری ہے میں تے اپنی پوری کراں گا.
دیکھو جڑے اولیاء نے بزرگان دین نے انہاں دا مشن ہی ہے کہ اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین جانے کائنات حضور دی و سنت دی ادائیگی لیے اپنی پوری کوشش کریے، محنت کریے، اور او مقام و مرتبہ پھر اس سنت دی تابعداری اور اس خدمت دی بنیاد دے اوتے اللہ تعالیٰ انہاں نوں عزت و عظمت عطا فرماندا ہے کہ پھر قبلہ شاہ جی حضور جس طرح بیان فرما رہے سن قبل یرتد الیک طرفک، پھر مقام ملتا ہے کہ ہزاراں کلومیٹر دور تخت پیا ہوئے تے پلک جھپکن تو پہلے حاضر ہو جاتا ہے۔ کیوں حاضر ہو جاتا ہے کہ انہوں نے اپنے آپ کو ہر لمحے اللہ پاک دی بارگاہ چ حاضر رکھیا، کوشش کی تھی، محنت کی تھی، جد و جہد کی تھی۔ جس وقت کوئی اپنا آپ اللہ تعالیٰ دی ذات لی وقف کر دے پھر اللہ تعالیٰ انہوں نے برکت عطا کر ہے۔ قرآن مجید دے بچے کہ جس وقت وہ لوگ اصحاب کہف نکلے اللہ تعالیٰ دی ذات لی نکلے، اپنے دین کو بچان لی نکلے، اپنے دین کو بچان لی نکلے، معاشرے دے دین کو نہیں، ملک دے دین کو نہیں۔ اس وقت انہوں نے اپنا دین خطرے سے انہوں بچان لی کہ بادشاہ وقت دے سامنے جاواں گے، ٹکراواں گے، قتل ہو جاواں گے، تکلیفاں دے گا، اس کی سائیڈ بھی ہو جاؤ۔ تے سائیڈ دے وچ جا کے ایک غار چ پے 309 سال تک آرام کردے رہے۔ اس غار دے دروازے دے اوتے ایک کتا بھی آیا اور اس کتے کا تذکرہ اللہ کریم نے قرآن مجید دے وچ فرمایا، وَقَلْدُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَسِيلِ، بازو لمبے کر کے۔ میں کہا الہی کتا بازو انج کرے بھاویں انج کرے، فرمایا نہیں، میرے ولیاں دے بوئے دے اوتے اس طرح کر کے بیٹھا ہے۔ او دے بیان دے انداز میں قرآن مجید نے بیان کیتا، وَنُقَلِّبُهُمْ دامن پھیلا کے، ہائے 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 لین لیں، وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، ہم ان کی سائیڈ بدلتے ہیں۔ قلب یقلب اقلب نقلب جمع متقلب، ہم بدلتے ہیں۔ ویسے فرشتے ڈیوٹی دے دے نے، لیکن فرمایا ساڈے نہیں چھڑ کے آئے نے گھر بار، انہاں دیاں سائیڈاں بھی اساں بدل لے ہیں۔ تے جدوں اندر بدلیاں جاندیاں نے بار کتے دی سائیڈ بھی بدلی جاندی ہے۔ حضرت امام سمرقندی فرماندے نے ان قلب اصحاب الکہف کان معہم فی الجنہ، وہ کتا اصحاب کہف کا ان ولیوں کی نسبت کی وجہ سے، ان ولیوں کی اس ارادت کی وجہ سے، کان معہم فی الجنہ، حشر کے میدان میں اس نسبت کی وجہ سے وہ بھی جنت میں جائے گا۔ میں عید کو پہلے ہی جی اپنا ازبکستان کا دورہ حاضری سعادت حاصل کر کے آیا کہ حضرت علامہ ابو اللیث سمرقندی جنہوں نے تفسیر سمرقندی لکھی، میں انہوں نے مزار شریف سے بھی حاضر ہویا۔ یہ اتنا بڑا امام ہے امام سمرقندی، سمرقند وچ انہاں دا بازار ہے، اتنی خوبصورت تفسیر انہاں دی پڑھتے جاؤ گے لطف آندا جائے گا روحانی۔ اور میں بڑا حیران ہویا کہ اس بندے دے اوتے کس طرح نزول ہوئی ہے تفسیر۔ وہ پتہ چلیا اوتھے جا کے مزار دے اوتے جدوں میں ہر چیز دیکھی کہ اے بندے نوں ایکسیڈنٹ ہویا ہے، اتفاقی ڈگے تے کومے چ چلے گئے، لوگاں سمجھا کہ فوت ہو گئے۔ انہوں نے غسل دے کے کفن دے کے علامہ صاحب علامہ ابو اللیث سمرقندی انہوں نے دفن کر دیتا سمرقند دے وچ۔ قبر بند ہو گئی، وہ قومے دی حالت دے وچ سن۔ جدو آکسیجن بند ہوئی تھوڑی دیر تو بعد آنکھ کھل گئی، ہوش چاہے، جدو ہوش چاہے ویکھیا تو اتنے کفن تے قبر بند، گھبراہٹ پیدا ہوئی، پریشانی ہوئی بھی مینوں بندے مردہ سمجھ کے نپ گئے نے۔ ادو پھر سجدے چ پے قبر دے وچ ہی تے عرض کیتا یا اللہ جے تو مینوں ایتھوں کڈے نا تے جیڑی باقی زندگی ہے نا میں ساری تیرے قرآن دی تفسیر جی لا دے تے ایسی تفسیر لکھاں گا یا اللہ، میرے ذہن چ بڑیاں گلاں نے تے یا اللہ میں تفسیر لکھنی ہے، مینوں زندگی دے دے، تیری مہربانی ایتھوں کوئی کڈ نہیں سکدا، نگاہ کرم فرما۔ اور روئی جاندے نے تے رکت آپ ہی تاری ہو گئی جدوں ویکھیا بوئے بند نے، قبر چوں باہر کون کڈے۔ تھوڑی دیر گزری تے وہ جنازہ پڑھ کے جڑے بندے گئے سن انہاں دے وچ ایک کفن چور بھی سی۔
اور جدو بندے چلے گئے انہیں کہا بھی ہوں بندے سارے پیچھے ٹر گئے تے چلیے اپنا کام کریے. انہیں آ کے مٹی ہٹائی تے جویں کفن نو ہاتھ پایا تے حضرت صاحب نے پھڑ لیا. انہیں کہا بڑی مہربانی یار تیری. وہ ڈر گیا. انہیں کہا بھی مردہ زندہ ہو گیا. انہیں کہا نہ تو پریشان نہ ہو, تینوں میں ایک کفن دی جگہ تے 10 کفن لے دیا گا, پر تیری بڑی مہربانی صحیح ٹائم تے کام آیا ہے. اس تو بعد باہر نکل کے انہوں نے تفسیر لکھی تے اس تفسیر سے جملہ لکھیا ان قلب اصحاب الکہف کان معہم فی الجنہ. اللہ کے ولیوں کی نسبت کی وجہ سے ان کی چوکھٹ پہ دامن پھیلانے والا کتا وہ بھی جنت میں جائے گا. وہ تھا کون؟ وہ کتا محافظ ناموس ولایت تھا. وہ اللہ کے ولیوں کی عزت کا محافظ تھا. جو ولیوں کی عزت کا محافظ بنے ان کی نسبت کی وجہ سے وہ جنت میں چلا جائے گا. تو جو محافظ ناموس رسالت بن جائے, جو مصطفیٰ کریم حضور کی عزت کا محافظ بن جائے, اللہ کے ولیوں کی عزت کا محافظ بن جائے, اپنے قول, فعل, تقریر, تحریر, اپنے تمام معمولات میں اللہ کے ولیوں کے ساتھ اپنی محبت کو زندہ رکھے اور اپنی نسل کے دل میں بھی اللہ کے ولیوں کی محبت پیدا کر دے اور ہر فتنے کا بر وقت جواب دے. قیامت والے دن اللہ اس کو بھی ان ولیوں اور نبیوں کے ساتھ ہی جنت میں بھیجے. نعرہ تکبیر، اللہ نعرہ رسالت، یا رسول اللہ. نعرہ حیدری، زندہ آباد. اللہ کریم دے نہ ولیاں دی نسبت سنگت معیت یہ دنیا تے بھی کام آندی ہے, قبر حشر بھی کام آندی. صحیح بخاری شریف دی حدیث ہے. امام بخاری رحمہ اللہ انہوں نے مزار اقدس دے اتنے میں حاضر ہویا ہونے عید تو پہلے. اتنا بڑا مزار اقدس ہے. آج بڑی تکلیف ہوتی بعض لوگوں کو مزار دے لفظ کو, کسی دے مزار کو سن کے فوری طور دے ہوتے انہوں نے پریشانی ہو جاتی ہے. میں کہا اللہ دے ولیاں دے چمک دے مزارات نے پوری دنیا نے تسی چند مقامات دے جبرن قبضہ کر کے سمجھو بھی نہیں یہ ختم ہو گئے نا. امام بخاری دا مزار چمک رہا ہے. اللہ کریم نے اس نے اتنا زندہ رکھا اس مزار کو. امام ترمذی رحمہ اللہ انہوں دا مزار چمک رہا ہے. حضرت خواجہ بہاؤالدین نقشبند تمام دنیا شرق غرب شمال جنوب جدھر جاؤ گے ہر مقام دے ہوتے دونوں اولیاء اللہ دے مزارات اسی طرح چمکتے نظر آتے. برکتاں جاری نے, خیر جاری ہے. انہوں دے مزار اقدس تو فیض جاری ہے. ویسے مٹا دیتا ہے اور جڑے مٹے نے یہ بھی ایک دن دوبارہ انشاءاللہ ظاہر ہو رہے ہیں. امام بخاری رحمہ اللہ کا مزار اقدس بھی بالکل مسمار کر دیتا گیا ہے. اللہ تعالیٰ ملائیشیا دا صدر سی, اللہ انہوں برکت دے. صدر سوئیکارنو جس وقت روس نے اس کی دعوت کی تھی تو اس نے کہا میں تہاڈی دعوت تاں قبول کراں گا اگر مینوں امام بخاری دے مزار تے حاضری دی برکت ملے. اے روس نے کنٹرول سی لوگوں. اس وقت انہوں نے کہا بھی ایسا تو مزار گرایا ہوا ہے. پھر فوری طور پر انہوں نے بنانا شروع کیتا. وہ دے نال انہوں کام سی بڑا. وہ ملائیشیا دا صدر آیا, 4 دن تک انہوں ٹرین دے وچ انہوں نے رکھیا تاشقند تو سمرقند. حالانکہ 300 کلومیٹر دا فاصلہ ہے لیکن 4 دن ٹرین دے وچ ٹوری رکھیا جی. خراب ہو گئی ادھر کام کرتے رہے. تے جدو پہنچے اجے بھی مکمل نہیں ہویا ہی تے وہ صدر سرکار نو وہ رویا تے رو کے انہیں اتنے آخیا. انہیں کہا کس ہستی دا مزار تے تسی کی حالت بنا دیتی. تے اس پورے مزار دے اوتے جتنی مٹی موجود ہے اس مٹی دے وزن دے برابر ملائیشیا دا صدر تانوں سونا دے گا. اور اتنا سونا انہیں دیتا. اس تو بعد خیر دے سلسلے اتنے جاری ہوئے. میں دسنا چاہنا اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے, اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دباؤ گے. آخرکار یہ مزارات دا فیض, یہ بزرگوں دا فیض, اولیاء دا فیض یہ جاری رہنا ہے. میں دسنا چاہ رہا سا کہ انہاں اللہ علیہ دیاں نسبتاں, انہاں دیاں برکتاں یہ ہمیشہ کام آندیاں نے. جس وقت اساں اتھوں پوچھا اج بھی اتنے لبرلزم موجود ہے, الہاد موجود ہے. اتنے دین بچیا کیویں؟ پورے ازبکستان چ روس دیا ریاستاں دے وچ روسی کہن لگے اساں تے اتنے دین مٹا دیتا ہے. بالکل دین ملیا میٹ کر دیتا ہے. علماء قتل کر دیتے, مدرسے ختم کر دیتے. لیکن 2 دروازے سارے کو بند نہیں ہو سکے.
ایک امام بخاری دا دروازہ، ایک خواجہ بہاؤالدین نقشبند دا دروازہ. انہاں نال لوگاں دی جڑی ارادت اور حسن محبت سی، اس محبت نے انہاں لوگاں دے ایمان نو بچائی رکھیا ہے. مرن تو بعد بھی اہل اللہ دے مزار لوگاں دے ایمان نو بچاندے نے. تے زندیاں بہت اولیاء دا وجود ہے کہ میں نہ بچاندا ہوئے. حضرت بابا فرید الدین مسعود خان شکر رحمۃ اللہ تعالی علیہ عرس مبارک جاری ہے تے روحانی فیض جاری ہے. ساڑھے بابا جی کرموں والے سرکار آپ فرماندے ہوندے سن، آپ دی صرف دیوار نو اگر بندہ سینہ لگا لے تے 32 بیماریاں بندے دیاں دے نال ہی چل. اللہ علیہ دیاں نسبتاں دے نال تے انہاں نے بھی محنت کیتی. اے چیز یاد رکھیا جے. حضرت بابا صاحب کتنے نہیں پہنچے. فلسطین دے وچ مسجد اقصی دے وچ آپ دا زاویہ موجود ہے. بخارا دے وچ آپ دا زاویہ موجود ہے جتھے آپ بیٹھ کے چلا کیتا. کتنے مولانا جلال الدین رومی نو جا کے ملے. حضرت غوث اعظم چونکہ سلسلہ عالیہ قادریہ دی عظیم درگاہ ہے، حضرت سیدنا غوث اعظم الشیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی آپ دے صاحبزادے سیدنا عبد الوہاب انہاں دی بارگاہ چ گئے. انہاں کو کئی مہینے رہے بابا فرید، اتھوں قادری فیض بھی حاصل کیتا. حضرت خواجہ شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ تعالی علیہ انہاں کول گئے. انہاں نوں کہن لگے مینوں اپنا مرید کرو. حضرت خواجہ شیخ شہاب الدین سہروردی آپ فرمان لگے نہیں، تہاڈا او جڑا بیعت والا حصہ ہے وہ ہے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمہ اللہ، لیکن فیض میں ویسے تمہیں دیاں گا. اپنی کتاب عوارف المعارف پڑھائی، پھر تحفہ بھی دیتا، پھر نال حج کرایا. اور ایک بڑی لطف کی گل آ گئی یاد مینوں. بابا صاحب کہندے نے، بابا صاحب کا ایک شعر ہے، اٹھ فریدا سوتیا تے میلہ ویکھن جا. اٹھ فریدا سوتیا تے میلہ ویکھن جا، مت کوئی مل جائے بخشیا تے تو ہی بخشیا جا. بابا صاحب دستے نے کہ تسی باہر جاؤ، اولیاء نال ملاقات کرو، اللہ دے ولیاں دے کول جاؤ، علماء کول جاؤ، انہاں دی زیارت کرو. کیوں؟ اے آپ بیان فرماندے نے کہ میں جس وقت حضرت شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ تعالی علیہ میں جس وقت اتھے گیا نا حج دے تے انہاں دے نال تے مینا دے وچ حضرت شیخ شہاب الدین سہروردی مینا دی مسجد دے وچ کدے ادھر جاندے نے کدے ادھر جاندے نے، کدے اٹھ کے ادھر جا رہے نے کدے ادھر جا رہے نے. میں بڑا حیران ہویا تے میں پوچھیا اپنے شیخ نوں، میں کہا حضور مینا ہے، حج دا موسم ہے، تسی کدے اٹھ کے ادھر جا رہے ہو کدے ادھر جا رہے ہو، ایتھے تے اپنی سکت بچانی چاہیے، سفر کرنا ہے، اگے ٹرنا ہے. آپ نے فرمایا فرید یہ حج دا موسم ہے تے لوگ آئے نے تے انہاں دے وچ بڑے بڑے نیک لوگ بھی نے، ولی لوگ بھی نے، متقی لوگ نے. اے میں تے ٹریا پھردا مسجد دے وچ جانا، شاید کسی نیک دی نگاہ چ آ جاواں تے میرا بھی بیڑا پار ہو جائے. کون ہے؟ حضرت شیخ شہاب الدین ولیاں دے ولی. وہ یہ کہہ رہے ہیں کہ میں کسی نیک دی نظر چ آ جاواں. حضرت عیسیٰ علیہ السلام جنہوں نے سب تو بڑی سیاحت کی تھی، سیاح لا مکان تے کوئی نہیں میرے آقا کریم، لیکن حضور تو بعد جنہوں نے بڑی سیاحت کی تھی، بہت سیر کی تھی، وہ ہستی ہے حضرت عیسیٰ علیہ السلام. حتیٰ کہ آپ نے مکان ہی نہیں بنایا. اعلیٰ حضرت اس کو بیان کرتے ہیں. اے دو گلاں میں بیان کرنی ہیں پھر اختتام کی طرف جانے. بڑی پیاری سمجھنے والی گل ہے. حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا حضور تسی تے گھر بھی نہیں بنایا، مکان بھی نہیں بنایا، سفر دے وچ ہی رہندے ہو ہر ویلے، وجہ کی ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام فرمان لگے اس لیے میں سفر چ رہنا، اللہ دے نیک بندے، متقی بندے، صالح بندے دنیا دے اوتے ٹردے پھردے رہندے نے تے میں اس لیے سفر چ رہنا شاید کسی جگہ تے کسی نیک دا نقش قدم ہوئے او دے اوتے میرا پیر آ جائے. جڑے خود رسول نے، صاحب کتاب نے، مبشر مصطفیٰ نے، حضرت عیسیٰ علیہ السلام وہ یہ کہہ رہے ہیں کہ کسی نیک کا نقش قدم مل جائے، جڑا جتنا نیک ہے انہوں خیر کی طلب اتنی زیادہ ہوتی ہے کہ مینوں خیر اور مل جائے، مینوں برکت اور مل جائے. اس لیے انہاں بارگاہاں دے وچ اساں خیر لین آنے ہاں. اپنے بڑیاں دا تذکرہ کرنا، اپنے بزرگاں دا تذکرہ کرنا، اولیاء دا تذکرہ کرنا، انہاں دی بارگاہ سے جانا، ایتھوں ادب ملدا ہے، ایتھوں خیر ملدی ہے، ایتھوں عزت ملدی ہے. یہ خانقاہ اصل دے وچ تربیت گاہ ہوندی ہے. پیرو مرشد میرے بابا جی آپ کی بارگاہ جدوں بھی کوئی آندا ہی آپ سب تو پہلا سبق یہ دیندے سن. آپ فرمانے ہیں بیلیا ماں پیو دے آکھے لگنا، والدین دا
ਅਦਬ ਕਰਨਾ ਹੈ, ਬੇਅਦਬੀ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਇਹ ਉਹ ਜਿਹੜੇ ਦੀਨ ਦੁਸ਼ਮਣ ਲੋਕ ਨੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਾਂ ਕੀ ਸ਼ੈ, ਬਾਪ ਕੀ ਸ਼ੈ, लेकिन ए खानका ये कहती है नहीं, बाप बड़ी बड़ी शै, अल वालिदु औसतु अबवाबिल जन्ना, मां बड़ी बड़ी शै, अल जन्नतु तहता अक़दामिल उम्महात, मां दे पैरों दे थले जन्नत है। और अदब ही सबसे बड़ी चीज है। अदब पहला करीना है मोहब्बत के करीनों। मैं एक गल करके ते तुहानू ये मसला समझा के अपनी गुफ्तगू समेटांगा, बड़ी तवज्जो दे नाल समझण वाली गल है। अदब कितनी बड़ी चीज है, बड़ियां दी खिदमत कितनी बड़ी चीज है। हजूर फरमाते ने अल बरकत मा अकाबिरिकुम, तुहाडी बरकत तुहाडे बड़ियां दे नाल ही है। बुजुर्गां दा अदब, बुजुर्गां कोलों दुआ लेना, कोशिश करया करो। अपने मुर्शिद करीम कोलों दुआ लवो, अपने वालिद कोलों दुआ लवो, अपनी वालिदा कोलों दुआ लवो। कोई ना कोई खिदमत करके उन्हां दी बारगाह चो उन्हां दी निगाह। हजरत ख्वाजा अब्दुल खालिक अल-दवानी रहमहुल्लाह, इतनी बड़ी अजीम हस्ती, बुखारा शरीफ तो 72 किलोमीटर अगे उन्होंने मज़ार शरीफ है, हाज़री हुई उत्थे। हज़रत ख्वाजा अब्दुल खालिक अल-दवानी उन्होंने एक मुरीद सी। बड़ी लुत्फ वाली गल है, एक गल ही पल्ले पै जाए करोड़ गल्लां वर्गी। ख्वाजा अब्दुल खालिक अल-दवानी उन्होंने मुरीद है, हज किया उसने फर्ज हज, फर्ज हज करने तो बाद अगले साल नफली हज की तैयारी कर ली। तो तैयारी करके अपनी वालदा मोहतरमा कोल गए वो मुरीद, ते जाके कहने लगे अम्मा जी मैं नफली हज के उत्ते चलिया दोस्तों के नाल मिल के, ते तुसी मेरे लिए दुआ करनी, मैं तुहाडे लिए दुआ करांगा। मां कहने लगी बेटा तू फर्ज हज जिहड़ा करना सी वो कर लिया, मैं बीमार हाँ, कमजोर और ज़ईफ हाँ, मैनू तेरी बड़ी लोड़ है। हुण तू इदां कर, नफली हज छड़ दे, इत्थे ही रह मेरे कोल, मैनू तेरी लोड़ है। वो नौजवान कहने लगे अपनी मां नू अम्मा जी जी गुआढ़ियां की औरत है ना हमसाई, मैं उन्हें पैसे दे दिते ने, वो तुहाडी खिदमत भी करी रखेगी ते दवाई भी लैके दे दी है। तो 5-6 महीने जेडे मैनू लगणगे मैं आवांगा वापस ते तुहाडी खिदमत फिर करांगा, तो तुसीं मेरे लिए दुआ करनी है। उस वक्त मां ने आख्या मैं तेरे ते राजी नहीं हाँ, इदां ना कर, मैं बहुत मुश्किल दे विच हां, लेकिन फिर भी वो इजाजत लैके चला गया। हजरत ख्वाजा अब्दुल खालिक अल-दवानी आप दे कोल ते जाके कहने लगे मेरे मुर्शिद करीम हजूर मैनू इजाजत दो, मैनू इजाजत दो, ते मैं हज दे उत्ते जा रहा। ते आपने उस वक्त ख्वाजा अब्दुल खालिक अल-दवानी आपने फरमाया मेरे बेटे तू हज दे उत्ते जा रहे हैं ते अपनी वालदा कोलों इजाजत लई, ऐवे हो गल फर्ज हज तो तू कर लिया, हुण तेरा नफली हज है, तू अपनी वालदा को इजाजत लई है। उस वक्त तो कहने लगे नौजवान के हजूर मैं इजाजत मंगी सी, उन्होंने इजाजत दी नहीं, तो उन्होंने तबीयत भी अच्छी नहीं, लेकिन मैं दोस्ताना वादा कर बैठा, तो वादा पूरा करना भी जरूरी है। तो सरकार तुसीं दुआ करनी बस, तो इंशाअल्लाह मैं गया तो जल्दी आया चंद दिनों च, तो वैसे वालदा नूं मैं सलाम करके ही आया। हजरत ख्वाजा साहब ने फरमाया मेरे बेटे मेरे नाल एक सौदा कर लै, तू मां नूं राजी नहीं करके आया, इवें जा रहे हज पे, तू मेरे नाल एक सौदा कर लै। उन्हें अर्ज किया हजूर की सौदा? आपने फरमाया मेरे नाल सौदा यह कर कि मैं 60 हज कीते ने पैदल चल के। किन्ने? 60 हज मैं पैदल चल के कीते ने। कित्थे मावराऊं नहर, कित्थों पैदल चल के। सरकार ये तो बहुत बड़ी तुसीं नेकी कीती, 60 हज। अगे फरमाओ, फरमाया मेरे बेटे ये 60 दे 60 हज मैं तैनू दिते, 60 दे 60 हज मैं तैनू दिते। उन्हें कहा सरकार एडी बड़ी मेहरबानी ते मैं की देना है? फरमाया तू मेरे नाल सौदा ये कर, इत्थों ही वापस चला जा, अगे आइते ना जा, इत्थों वापस जा, अपनी मां दे जाके पैर फड़ ले ते अपनी वालदा नूं कही अम्मा जी तुसीं मैनूं रोकिया सी ना, ते मैं रुक गया, ते मैं हुण तुहाडी खिदमत दे विच हां, हज वाला प्रोग्राम मेरा कैंसल हो गया, ऐ जाके ते अर्ज कर मां नूं। ते उस वक्त खुश हो के तेरी मां तैनूं जिहड़ी दुआ देवे ना, वो दुआ तू मैनूं दे दे ते मेरे 60 हज तेरे। ऐ लोग सन जिहड़े कदरों कीमत जानदे सन मावां दी, बाप दी, पीरो मुर्शिद दी, बुजुर्गां दी, औलिया दी। एक दुआ वो मां वाली मैनूं दे दे, मेरे 60 हज तेरे।
نسبتاں کا احترام، حفظ مراتب کا خیال. دوستو اس چیز کی بڑی ضرورت ہے. اساں ادب آداب والے ہو جائیے، بے ادباں تو بچیے، اپنی نسلاں نوں ان آستانیاں نال جوڑیے. اور ایک خوش قسمتی ہے اس آستانے دی. قبلہ صاحب فرما رہے سن کہ ایک خطیب صاحب نہیں آئے تھے، ایسا فوری طور پہ حکم دیتا، پروفیسر صاحب آ گئے، میری کی اوقات پہ میری کی حیثیت ہے، یہ سارا خاندان آپ سارے خطیب نے ماشاءاللہ. سید فیاض الحق شاہ صاحب ساڑھے تو 100 گنا اچھے خطیب ہیں، عالم آدمی نے. حضرت صاحب خود بڑا اعلیٰ بیان فرما دے، اے سارا خاندان ہر ماشاءاللہ گل اس کی اپنی خوشبو ہے. یہ تو انہاں خاندان انہاں دی مہربانی ہے. انہاں کہا بھی انہاں بھی برکت نال دے دئیے، ایتھے کوئی کمی نہیں ہے. یہ جامعہ نظامیہ نے خود بڑے فاضل ماشاءاللہ قابل آدمی. اللہ نے انہوں علم، عمل، ایقان، وجدان ساریاں روحانی برکتاں دے نال مالا مال کیتا ہے. کہ انہاں بزرگاں دا فیضان ہے جنہاں نے انہوں اتنے بٹھایا ہے. تے دوستو انہاں نوں وراثت بھی ملی ہے. اس جملے دے اوتے میں گل ختم کرنا، جدو حضرت بی بی پاک سیدہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام. آپ نے عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ، انہاں بیٹیاں نوں اپنی وراثت عطا فرماؤ. ورثہما، حضور انہاں دوواں نوں آذان ابنان، سرکار بیٹے نے تواڈے نے انہاں نوں اپنی وراثت عطا کرو. کہ اس وقت میرے سرکار نے وراثت عطا کی تھی. ایک ہستی دے بارے فرمایا اللہ تعالیٰ نے انہاں میری ہیبت اور میری سرداری حضرت امام حسن پاک آپ کو عطا کر. دوسری ہستی حضرت امام علی مقام سیدنا امام حسین پاک فرمایا فَلَهُ جُرَّتِي وَجُودِي، میری جرت کا وارث بھی حسین ہے، میری سخاوت کا وارث بھی حسین ہے. آخری شعر میرے نال مل کے پڑھنے نے میں آپ ہی لکھے نے. امام علی مقام دی بارگاہ اقدس دے وچ عالم میں